جس دل میں محمد کی صلی اللہ علیہ وسلم جس دل میں محمد کی الفت نہ ہوگی سمجھ لو کہ قسمت میں جنت نہ ہوگی اور کرے جو دل سے اطاعت محمد کی اسے پیر و مرشد کی حاجت نہ ہوگی اور بھٹکتا رہا ہے بھٹکتا رہے گا محمد سے جس کو عقیدت نہ ہوگی اور بھٹکتا رہا ہے بھٹکتا رہے گا محمد سے جس کو عقیدت نہ ہوگی بشیر بنے و نذیر بنے آمینہ دلال ساڈا پیر بنے بشیر بنے و نذیر بنے آمینہ دلال ساڈا پیر بنے در یتیم نو امیر بنے آمینہ دلال ساڈا پیر بنے بشیر بنے و نذیر بنے آمینہ دلال ساڈا پیر بنے آیا ای پیارا تے پیار کریے آیا ای پیارا تے پیار کریے سونے دی نبوت دا اقرار کریے آیا ای پیارا تے پیار کریے سونے دی نبوت دا اقرار کریے ویکھو اسلام دی جاگیر بنے ویکھو اسلام دی جاگیر بنے آمینہ دلال ساڈا پیر بنے بشیر بنے و نذیر بنے آمینہ دلال ساڈا پیر بنے سونیاں حلیمہ تے آیاں گڑیاں سونیاں حلیمہ تے آیاں گڑیاں رحمتاں نے او دے گھر لائیاں جڑیاں سونیاں حلیمہ تے آیاں گڑیاں رحمتاں نے او دے گھر لائیاں جڑیاں شیما دے ویر دا او ویر بنے آمینہ دلال ساڈا پیر بنے
چہرے اتے میرا آقا چادر تان دا چہرے اتے میرا آقا چادر تان دا یا ایوہی المزمل اللہ پاک فرماودا آیات قرآن دی تفسیر بنیا آمینہ دلال ساڈا پیر بنیا جنہ انہوں تکیا او اس دے ہو گئے جنہ انہوں تکیا او اس دے ہو گئے چھڑ بادشاہیاں تے بوئے تے کھلو گئے سلمان فارسی دا او ویر بنیا آمینہ دلال ساڈا پیر بنیا صاف تے شفاف چہرہ زلفاں کالیاں صاف تے شفاف چہرہ زلفاں کالیاں چن جیویں نظر آوے گھٹا کالیاں صاف تے شفاف چہرہ زلفاں کالیاں چن جیویں نظر آوے گھٹا کالیاں بے نظیر اتوں بے نظیر بنیا آمینہ دلال ساڈا پیر بنیا بشیر بنیا او نذیر بنیا آمینہ دلال ساڈا پیر بنیا کی میں تعریف کہنا سونے پیر دی کی میں تعریف کہنا سونے پیر دی اللہ حد کر چھڑی تصویر دی کی میں تعریف کہنا سونے پیر دی اللہ حد کر چھڑی تصویر دی حسن و جمال دا اخیر بنیا حسن و جمال دا اخیر بنیا آمینہ دلال ساڈا پیر بنیا بشیر بنیا او نذیر بنیا آمینہ دلال ساڈا پیر بنیا صرف دو شیر صحابہ دی عظمت کہ صحابہ دیتیاں نے جانا نالے مال دیتے نے صحابہ دیتیاں نے جانا نالے مال دیتے نے تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے صحابہ دیتیاں نے جانا نالے مال دیتے نے تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے حبشی نو ویکھ لے ذرا بھی نہیں ڈولیا حبشی نو ویکھ لے ذرا بھی نہیں ڈولیا بلدے انگاریاں تے ہولی نہیں بولیا بلدے انگاریاں تے ہولی نہیں بولیا زندگی جیون دے حوصلے بلال دیتے نے تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے صحابہ دیتیاں نے جانا نالے مال دیتے نے تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے نبی دے اشاریاں تے قربان ہو گئے انہاں لئی جنتاں دے اعلان ہو گئے انہاں لئی جنتاں دے اعلان ہو گئے گھر بار ماں باپ بہنا بھائی بیوی بچے بال سب وار دیتے نے گھر بار ماں باپ بہنا بھائی بیوی بچے بال سب وار دیتے نے
تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے صحابہ دیتیاں نے جانا نالے مال دیتے نے تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے موڈیاں تے چوکے کے غار وچ پہنچایا ہے سپ مارے ڈانگ پیر ذرا نہ ہلایا ہے سپ مارے ڈانگ پیر ذرا نہ ہلایا ہے اج بھی مدینے وچ نبی پاک نال ستے نے تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے صحابہ دیتیاں نے جانا نالے مال دیتے نے تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے۔ السلام علیکم۔